سلام اس پر جو آیا رحمت للعالمین بن کر، سلام اس پر جو آیا شفیع المظلمی بن کر، سلام اس پر کہ جس نے اسرار محبت سکھلائے، سلام اس پر کہ جس نے پتھر کھا کر بھی پھول برسائے، سلام اس پر کہ جو امت کے لیے راتوں کو روتا تھا، سلام اس پر کہ جو فرش خاک پر جاڑے میں سوتا تھا، سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ جس کے پریشان حال دیوانے سنا سکتے ہیں اب بھی خالد و جرار کے افسانے۔ بڑی خوبصورت گفتگو فرما رہے تھے، میں اب آپ کی بھرپور توجہ میں دعوت دیتا ہوں شاعر اسلام، شاعر توحید و سنت محترم جناب حضرت مولانا سمیع الرحمان ربانی صاحب کو، ان کی آمد سے پہلے ایک نعرہ لگاؤ، نعرہ تکبیر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا فرماؤ اللہ پاک ساڑھے سارے دی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور قبول فرما کے ساڑھے سارے دی نجات دا ذریعہ بنائے۔ بڑے ہی اختصار دے نال نبی مکرم جناب محمد نبی پاک علیہ السلام دا نام آئی درود محبت نال پڑھیا کرو، بخل نہ کریا کرو۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور عفت حوالہ دینال چند اشعار پیش کر کے اجازت چاہاں گا۔ شاعر کہندا ہے، کسے دا نہ حسن و جمال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا، کسے دا نہ حسن و جمال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا، لگے دے ستارے مینوں قطرے پسینے دے، لگے دے ستارے مینوں قطرے پسینے دے، مہکے بازار جاندے مکے تے مدینے دے، مہکے بازار جاندے مکے تے مدینے دے، کیڑی خوشبو دا کمال ویکھیا، کیڑی خوشبو دا کمال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا، کسے دا نہ حسن و جمال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا۔ تے جناب جبریل کی فرماتے نے، اصلا تو لگ کے دے پھریا جہان میں، اصلا تو لگ کے دے پھریا جہان میں، ترتی تے ویکھے بڑے سونے انسان میں، ترتی تے ویکھے بڑے سونے انسان میں، کسے دا نہ ایہو جیا بال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا، کسے دا نہ حسن و جمال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا، زلفاں دے کولوں ملی رات نو سیائیے، زلفاں دے کولوں ملی رات نو سیائیے، دن بھی نہیں سے مکھڑے تو روشنائیے، دن بھی نہیں سے مکھڑے تو روشنائیے، روشن جہان اے دے نال ویکھیا، روشن جہان اے دے نال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا۔ تے جملہ بڑا باکمال، جملہ بڑا پیارا، جنوں جنوں نبی پاک علیہ السلام نال پیارے، تے جنوں نبی پاک دے صحابہ نال پیارے، جملہ میں پڑھا گا نبی پاک علیہ السلام نال تے نبی پاک دے صحابہ نال محبت دا پیار دا ثبوت آ جے۔ گل بڑی پیاری، سنگ دل کول آ کے دل ہار بیٹھے ہیں، سنگ دل کول آ کے دل ہار بیٹھے ہیں، دلوں مجبور ہو کے دل وار بیٹھے ہیں، دلوں مجبور ہو کے دل وار بیٹھے ہیں۔ سنیا جی، اگ اتے چلدا بلال ویکھیا، کیوں نہیں بول دے یار تسی کہو سبحان اللہ،
اگ اتے چلدا بلال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا تے گل مکدی مکاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت جناب حسان رضی اللہ تعالی عنہ کی فرماندے نے پوچھ پوچھ سونے کولو رب نے بنایا ہے پوچھ پوچھ سونے کولو رب نے بنایا ہے اپنا محبوب انجے رب نے سجایا ہے اپنا محبوب انجے رب نے سجایا ہے حضرت حسان دا خیال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا کسے دا نہ حسن و جمال ویکھیا جیو جیا آمینہ دا لال ویکھیا